وبرکاتہ. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة أو كما قال النبي صلى الله عليه وسلم تركت فيكم أمرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله. آواز تھوڑی بتاؤ، ایکو بھی تھوڑی اضافہ کرو. جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا، او تیرے حج نمازاں روزے بندیا کس کارے، جی نہیں دل وچ پیار مدینے والے دا، امیر غریب تے گورا کالا، امیر غریب تے گورا کالا، جو بھی ہے ہر کوئی ہے خوبدار مدینے والے دا، امیر و غریب تے گورا کالا، جو بھی ہے ہر کوئی ہے خوبدار مدینے والے دا، عرش فرش تے مشرق مغرب، عرش فرش تے مشرق مغرب، جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا. واجب الاحترام بزرگو نوجوان ساتھیو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب عرض و سما نے تہاڈا اور میرا انتخاب امت محمد الرسول اللہ سب کہو صلی اللہ علیہ وسلم دے اندر فرمایا، اللہ نے سانو اس نبی دا امتی بنایا جیڑا نبی اپنا لواب دہن صدیق اکبر دی ایڑی تے لائے، اللہ شفاواں عطا فرما دے وے. اللہ نے سانو اس با کمال نبی دا امتی بنایا جیڑا نبی اپنا لواب مبارک اللہ اکبر کھارے خوہ اندر پائے، اللہ خوہ نو مٹھیاں فرما دے وے. اللہ نے سانو اس با کمال نبی دا امتی بنایا جیڑا نبی اپنا لواب دہن حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں دکھ دیاں ہویاں اکھاں تے لائے، اللہ اکھاں نو شفاواں عطا فرما دے وے. اللہ نے سانو اس با کمال نبی دا امتی بنایا جیڑا نبی اپنا اللہ اکبر لواب دہن حضرت جابر رضی اللہ تعالی عنہ دی ہنڈی اندر پائے، بظاہر کھانا تین چار صحابہ دا ہوئے، تین چار سو صحابہ کھا کے ٹر جان، نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن. سبحان اللہ، اللہ نے سن اس نبی دا امتی بنایا. انتہائی اختصار نال، میں تو تہاڈے علاقے دا طالب علم، انشاءاللہ زیادہ ٹائم آپ اپنے مہماناں نو دینا ہے. میرے دور دراز تو آئے ہوئے دوست ماشاءاللہ محترم بھائی ساجد جوئیہ صاحب، اور بھی کافی احباب، محترم بھائی علی رضا صاحب، میرے برادر مکرم حضرت مولانا قاری بلال سلفی صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک سب نہ دی عمر اندر برکتاں فرمائے، اللہ توانو بھی لمبی عمر عطا فرمائے. ہن تو آمین آکھو جا، بڑے کنجوس ہو یار، اس تے تو کوئی خرچہ نہیں ہوتا یار،
آمین آکھن لگے کی ہوندا بھلا؟ یہی ہے نا، اللہ انج ہی ہوے جویں اساں تیرے کول منگدے پیا ہیں، اس سے کوئی نقصان تو نہیں، کوئی نقصان تے نالے جڑا بندہ بہ کے سبحان اللہ اللہ دی محفل بہ کے آکھے، یہ پریشان نہ ہویا کرو کہ میاں اے جا سبحان اللہ بار بار آکھنا ہے، شاید خطیب دی تعریف ہوندی ہے، خطیب دی تعریف نہیں ہوندی، سبحان اللہ دا معنی ہوندا ہے اللہ تو پاک ہے۔ سبحان اللہ دا کی معنی ہے؟ اللہ تو پاک ہے۔ تواڈی میں تھوڑی ٹیوننگ کر لاں پھر میں انشاءاللہ شروع کرنا کہ فرمایا اللہ تو پاک ہے، تے جدو بار بار بندہ اللہ دی محفل چ بہ کے بار بار اپنے رب نوں آدا ہے اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، میرا ایمان اس بات تے اصرار کردا ہے اللہ ضرور اعلان فرمائے گا، میرے فرشتےو تسی گواہ ہو جاؤ، جڑے میرے بندے میری زمین تے بہ کے مینوں بار بار پاک آندے نے پے، میں انہاں نوں گناہاں تو پاک کر چھڈیا ہے۔ جے گنہگار ہو تو سبحان اللہ آخیا ہے، جے سارے بشکائی بیٹھے ہو تو مڑ کوئی ضرورت نہیں۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے، اللہ فرماندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا۔ او کائنات دے لوگو سن لو، پوری کائنات ایک پاسے ہوئے، میرا محمد جوان سب کو صلی اللہ علیہ وسلم دی شان دا مقابلہ کوئی نہیں کر سکدا۔ اس پیغمبر دی تانو بات سناویں لگا، جڑا پیغمبر سو جاوے اس پیغمبر دا سونا بھی اللہ اس امت واسطے نمونہ بنا دیندا ہے۔ اس پیغمبر دی تانو بات سناویں لگا، جیڑا نبی اللہ اکبر مسجد اندر داخل ہوئے تاوی شریعت بن ونجے، میں تانو اس نبی دی بات سناویں لگا، جیڑا نبی اللہ اکبر محفل اندر بوے اللہ شریعت بنا دے وے، میں اس نبی دی بات کرن لگا جس نبی نے قیامت والے دن سب تو پہلے جنت دا دروازہ کھلاونا ہے۔ میں اس نبی دی بات کرن لگا، سید الورا کاشف الدجا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، جیڑا نبی ہر حرکت اندر اللہ دی مرضی نال چلے، اتنے تک پیغمبر حرکت نہیں کریں دا جتنے تک میرا رب آپ حرکت نہ کراوے۔ آ میں دلیل دے کے نال چلا، اللہ دی توفیق نال بڑی ذمہ دار سٹیج تے بیٹھا، اللہ دا قرآن بھی سناواں، پیغمبر جوان دا بیان بھی نال نال سناواں۔ اللہ دے پاک رسول ایک اندر ایک دن بیٹھے ہوئے آن صاحب کرام اندر، میرا نبی صاحب اندر ایویں پھبدا جیویں چند تاریاں دے اندر پھبدا۔ ایک آئے آن والا آدھا ہے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے، اے تڈا سوا کہ سب تو اعلیٰ جگہ زمین تے کیڑی ہے، سب تو بری جگہ کیڑی ہے؟ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او سوال کرن والے آ، میں اجے اے دے بارے چ کوئی جواب نہیں دے سکدا، جبریل آئے گا اودے کولو پوچھ کے دساں گا۔ سبحان اللہ، اتنا امانت دار نبی ہے، اپنی طرفوں کوئی مسئلہ ہی پیش نہیں کرتا جتنے تک اللہ دی طرفوں نزول نہ ہو جائے۔ آئیے اللہ دا قرآن بھی سماعت فرمائیے، جبریل امین آئے، اللہ دے پاک رسول نے سوال کیتا ہے، جبریل اے دس زمین تے سب تو اعلیٰ جگہ کیڑی ہے، سب تو بری جگہ کیڑی ہے؟ جبریل امین دن اللہ دے پاک رسول پتا مینو ہی نہیں، میں اپنے اللہ کو پوچھ کے دساں گا۔ اللہ ہو اکبر کبیرہ، اس تو مسئلہ اے بھی ثابت ہویا کہ عالم الغیب اللہ ہور کوئی نہیں ہے۔ آ اللہ دے قرآن دی ایت وی نال سن لے تاکہ تسلی بھی ہو ونجے کہ مولوی کدائیں ڈنڈی تا نہیں پیا مرندا۔ اللہ فرما دا لا یعلم الغیب الا اللہ،
اللہ اعلان فرماندا ہے غیب دیاں خبراں جانن والا کون ہے؟ اللہ اے جدو اللہ دے پاک رسول دا اے پیغام جبریل امین لے کے گیا ہے اللہ کولو کہ اللہ دے رسول نے اے سوال کیتا ہے تے اللہ دے رسول دے سوال دا جواب اللہ پہ دیندا ہے جا میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اعلان سنا گیا سب تو اعلی جگہ اللہ دا گھر مسجد ہے سبحان اللہ دا گھر مسجد تے سب تو بری جگہ بازار ہے اللہ اکبر اج آپ جیسا کر لے جیڑی جگہ اللہ دے رسول نے تے اللہ نے سب تو اعلی جگہ قرار دیتی ہے اتھے بندہ کوئی نہیں لبدا امام صاحب اذان پڑھ کے کھڑاوندا ہے کھریاں چا کے کھلاویندا ہوندا ہے کہ کلے کوئی مقتدی آوے تے میں جماعت کراواں بدبختی ہے سوم امت دی جس امت نو اللہ نے نبی بڑا با کمال عطا کیتا ہے جس نبی جس اللہ نے اس امت نو اتنا غمخار نبی عطا کیتا ہے اس نبی دے فرمان نو چھوڑ کے شیطان دے پیچھے لگا ود ہے اللہ برس آس دی زندگی نو کامیاب بناون دی بجائے ناکام کیتی ود ہے آ میں دسنا چاہنا میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ کرام اندر تشریف فرما توجہ رہی ایمان تازہ ہو جائے تھوڑی دیر گزریے ایک چڑیا نے آ کے میرے محمد الرسول اللہ دی محفل دے گرد چکر لاونے شروع کر دیتے چڑی بڑی پریشان ہے کدی اتھے بہ کے اپنے کھب کھلار کے باندھیے کدی اتھے باندھیے کدی اتھے باندھیے میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھ لیا ہے چڑی بڑی بے قرار ہے اپنے اس انداز نال اے پی ثابت کریں دیے جویں کوئی منت ترلا پیا کریں دا ہوئے معافی پیا منگدا ہوئے اللہ دے پاک رسول نے اعلان جاری فرمایا ہے او میرے بابا جی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑا بندہ ہے جیڑا اس چڑی نو پریشان کر کے آیا ہے اللہ دے پاک رسول دے اعلان کرن دے بعد ایک صحابی کھڑا ہوئے آدھا ہے اللہ دے پاک رسول آندا بیان تا چڑی دے بچے تھلے ڈگے بیان ڈٹھے بیان انہاں نو چالے آئے تے جھولی چ پا لے آئے جھولی چ لے کے بیٹھا آیا توجہ کرے میں نبی غم خار ثابت کرنا چاہنا انسانا واسطے نہیں اللہ دا رسول پرندیاں واسطے بھی غم خار ہے سبحان اللہ میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان جاری فرمایا ہے او میرا صحابی دیر نہ کر جتھو بچے چاہ کے اتھائی واپس چھوڑ کے آ اس چڑیا دی بے قراری میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کولو برداشت نہیں پئی ہوندی سبحان اللہ جیڑا نبی ایک پرندے دی بے قراری برداشت نہیں کر سکدا او نبی والا اپنے امتی نو پڑھن والے کلمہ پڑھن والے نو جہنم وچ جانا کلا کدو میرا نبی پسند کردا ہے تے کدو برداشت کر سکدا ہے آ حدیثاں دیاں وی لینا اللہ دی توفیق نال قرآن دیاں وی لینا اللہ دی توفیق نال لیکن وقت اجازت نہیں دیندا میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا ہے او میرے صحابہ او میرے امتی ہو سن لو قیامت والے دن اللہ نے مینو اللہ بر حوض کوثر عطا کرنے توجہ رہے ایمان تازہ ہو جائے تے حوض دے اتے اللہ نے مینو پیالے بھی عطا کرنے تے میں اللہ پاک نو آکھنے اے میرے ربا پیالے ہور دے میری امت ہور زیادہ آنی ہے اللہ
توجہ رہے، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، پیالہ میں پیالے لائے کے پانی حوض والا بھر کے تے رکھی کھلاونے اس انتاز اندر کہ میرے امتی بیان دل او میرے وفادار بیان دل میری سنت دے پہرے دار بیان دل او نوے کدائی تساں شیطان دے ہتھے نہ چڑھ ونجے آئے، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ادا نو چھوڑ کے، میری وفا نو چھوڑ کے، میرے طریقے نو چھوڑ کے اونوں وے میرے پیالے اوے بھرے رہ ونے تے تساں جہنم والے پاسے ٹر ونے آئے، کم اوے کرے آئے جے دے نال تانوں میرے حوض تو پانی وی مل ونے تے اپنے اللہ دا عرش دا سایہ وی مل ونے۔ اللہ اکبر، آئیے اللہ دا قرآن تمہیدی باتاں تو بعد انشاءاللہ دا قرآن شروع کریے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی ادا تواڈے واسطے بہترین نمونہ بنیے، میرے پیغمبر نے جیویں تانوں سو کے وکھایا ہے جے اوویں سو وی جاؤ۔ اللہ اکبر، بندہ چار پائی تے بھویں لگ گئے، حدیث رسول اللہ سامنے آ گئی ہے، او امتیا او کلمہ پڑھن والیا جلدی نہ کر، پہلے میرے محمد رسول اللہ دی حدیث نو پڑھ لے۔ اللہ دے رسول نے فرمایا ہے بسترے تے بیٹھن تو پہلے انہوں اچھی طرح نال جھاڑ لیا کرو، جھاڑن دے بعد جدو بہنا ہے تے پڑھنا ہے اللہم بسمکا اموت و احیا۔ نال میرے پیغمبر نے فرمایا ہے آیت الکرسی بھی پڑھ لیا کرو، صبح ہوئیے صبح ہون دے بعد۔ اللہ اکبر، اٹھیا ہے بندہ نماز واسطے ہی اٹھی ویں لگا ہے، اللہ دے رسول دی حدیث وال پیش ہو گئی ہے، اے امتیاں جل جلدی نہ پیا کرے، پہلے دعا محمد الرسول اللہ دی سکھائی ہوئی پڑھ لے، ول تھلے پیر رکھے سبحان اللہ، اس نبی تو ود کے اس امت دا خیر خواہ کیڑا ہو سکدے، جس نبی نے سون دے آداب تے دعاواں بھی سکھائیاں، اٹھن دیاں دعاواں بھی سکھائیاں سبحان اللہ۔ فرمایا الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ النشور۔ اسے پاسو سبحان اللہ ہوندی، تساں سارے ٹائم نال بشکی گئے ہو ماشاءاللہ۔ اللہ بھائی سارے نو معاف کرے، میری تے دعا ہے۔ اللہ اکبر، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم، سبحان اللہ، کیڑا کیڑا موقع بیان کراں۔ اللہ اکبر، اٹھے آئے اجے جتی تے پیر ہی رکھیا سو، فرمایا ٹھہر جا، پہلے جتی نو جڑ نہیں تے ول پاونی۔ سبحان اللہ، کیوں؟ ایدے اندر کے حکمت ہے، تو تا راتی ستا رہے آئے بسترے دے اتے، ہو سکتا ہے کوئی موزی چیز آ کے تیرے اس جتی دے اندر داخل ہو گئی ہوئے، سبحان اللہ، تے کدائی تینوں نقصان نہ پہنچاوے۔ واہ غمخار امت دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہیں جتی پاون دے ادا وی دسے نے، سبحان اللہ، پہلے جتی جاڑیا کر تے وال پایا کر۔ تے نال میرے سونے نبی نے فرمایا ہے جتی دا ایک پیر پا کے نہ ٹریا کرو، دوویں جتی دے پیر پا کے ٹریا کرو، کدائی ایک پیر اندر جتی پائی ہوئے تے ایک چ نہ پائی ہوئے، کدائی اوور بیلنس ہو کے ڈہ نہ پوے۔ او میرے پیغمبر کولو تو اپنے امتی دا ڈگ پونا بھی برداشت نہیں ہوندا، تے اے امتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں اداواں نال بے وفائیاں ودا کریندا اے۔ میرے پیغمبر دا ہر انداز اللہ نے قرآن اندر بیان کیتا اے، اللہ فرماندا اے میرے پیغمبر دا، اللہ اکبر، چہرے دا تذکرہ ویکھنا کھنے تا پڑھ کے ویکھو قرآن،
میرے پیغمبر دے ہتھاں دا تذکرہ ویکھنا ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دا اخلاق ویکھنا ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دی صداقت، شرافت، لیاقت ویکھنی ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دا یول و مال، ماضی تے حال ویکھنا ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دے اصحاب ویکھنے ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دی اولاد ویکھنی ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دی ازواج ویکھنی ہونے، پڑھ کے ویکھو قرآن، میرے پیغمبر دے لیل و نہار ویکھنے ہونے، پڑھ کے ویکھو قرآن، اے اللہ جیویں تو رب ہون دے اندر بے مثال اے، ایویں میرا محمد رسول اللہ امام ہون دے اندر بے مثال اے، صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک رسول، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے کیڑا خوبصورت بیان فرمایا، کیڑا سونا اعلان فرمایا، آئیے توجہ کرو۔ اللہ دے پاک رسول نے ول دسے، جدو بندہ چل پے واش روم ول، بیت الخلا ول، اے اکثر مولوی یہ مسئلے نہیں دس دے تے میں دسیندہ پیان، دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے، اے ہر روز چار چار پانچ پانچ دفعہ اے مسئلہ پیش آن والا ہے تے تاں میں دسیندہ پیان۔ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، جدو میرا امتی چل دے بیت الخلا تو پچھے ہون دے تے ول میری حدیث انتظار جو کھڑی ہون دی۔ سبحان اللہ، فرمایا او میرا امتی اجے بیت الخلا اندر داخل نہ پیا ہوئیں، سب تو پہلے پڑھ بسم اللہ، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث۔ جس ویلے میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دسی ہوئی دعا پڑھن دے بعد فرمایا، پہلے کھبا پیر رکھنا بیت الخلا دے اندر، تو ہن اللہ دی حفظ و امان جا گیا ہے، تینوں نہ کوئی جن چھیڑے نہ کوئی شیطان چھیڑے۔ اللہ دے پاک رسول دی حدیث دے نال داخل ہویا ہے، دعا پڑھن دے بعد کوئی شیطانی شے تیرے تے حملہ کر سکدی؟ ہن گھر گھر اندر جن کیوں، گھر گھر اندر شرارتاں تے حملے کیوں، ساڈا گھر اللہ دے قرآن دی تلاوت تو ہی دور، توجہ ہے، ساڈا گھر سجدیاں تو ہی دور، ساڈا گھر ایک اللہ اکبر شیطانی اللہ اکبر مرکز بن چکی ہے۔ اے مرکز تا بننا محمد الرسول اللہ دی سنت دا، اے مرکز تا بننا محمد الرسول اللہ دی شریعت دا۔ جس گھر اندر قرآن دی تلاوت ہووے اس گھر اندر شیطان داخل نہیں ہو سکدا۔ جس گھر اندر اللہ اکبر، جس گھر اندر سجدے ہوویں اللہ نو منایا جاوے، اس گھر اندر لڑائی جھگڑا تے بے برکتی نہیں ہو سکدی۔ ہن برا برا دا دست گربان ہویا کھلے، برا برا دیاں غیبتاں پیا کریندا ہے، او آدا ہے اے پہلے ٹر ونجے تے دیوارا ست میں قابو کرا۔ او جدو دین اسلام دے اندر او بندہ پورا پورا داخل ہوے، اونوں دنیا دی ہرس نہیں ہوندی، اونوں ہرس ہوندی ہے میرا رب راضی ہو جائے، اللہ مینوں جنت عطا کر دے۔ آئیے اللہ اکبر، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام اندر تشریف فرما، فرمایا میرے صحابہ ایک بندے نو وراثت اندر کوئی شے ملے باپ دادے دی طرفوں، کیا اس چیز دی او بندہ زیادہ قدر کردا ہے، یا آپ محنت کر کے مشقت کر کے کوئی شے خریدے اس چیز دی زیادہ قدر کردا ہے؟ صحابہ کرام کہنے لگے، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم، جیڑی چیز وراثت اندر ملے اونوں تا لوگ ضائع کر دیندے، مفت اندر جو ملی ہوندی ہے کوئی کوئی لوگ سنبھالن والے ہوندے،
جڑی چیز آپ محنت کر کے لئی ہوئے بنائی ہوئے او چیز کدے ضائع نہیں ہون دیندا دن رات اس تے پارا دیندا اے او دی حفاظت کریندا اے ایتھے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے موتی رولے فرمایا او میرے صحابہ سن لو اے جڑا مال تساں کمائیں دے کھلے ہو دنیا دیاں دولتاں کٹھیاں کریں دے کھلے ہو توجہ ہے نا ماشاءاللہ دنیا دیاں دولتاں کٹھیاں کریں دے کھلے ہو اے تواڈے پچھلیاں دی وراثت اے تے جڑیاں نمازاں جڑیاں قرآن دیاں تلاوتاں جڑے صدقے خیرات کر دے کھلے ہو او تواڈی ذاتی وراثت اے او تواڈی ذاتی وراثت اے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے بیان کرن دے بعد ول صحابہ کرام نے کدے بھی نہ پچھلی وراثت دا اتنا خیال نہ رکھ دے اپنی ذاتی وراثت دا خیال رکھ دے ہوندے آن ذاتی وراثت ہاتھ اتنی فکر آ حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالیٰ نو وا صدیق تیری شان تو دنیا دیاں دولتاں وار دیواں وا صدیق اے او صدیق اے جے دے بارے چ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا اے فرمایا میں ساری دنیا والیاں دے احساناں دا بدلہ دے دتا اے میرا صدیق اک واحد ایسا انسان اے جے دا بدلہ میں قیامت والے دن اپنے سونے رب کولو لے کے دیاں گا سبحان اللہ اے او صدیق اے اللہ اکبر ایک دن اللہ دے پاک رسول تشریف فرما فرمایا میرے صاحب کیڑا بندہ اے جیڑا کوئی نفلی روزہ رکھ کے آیا ہوئے جی جی یا رسول اللہ حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالیٰ نو ہتھ بلند کیتے فرمایا اللہ دے پاک رسول میں نفلی روزہ رکھ کے آیا فرضی روزے دی بات نہیں کر دیا اج دا مسلمان تا فرضی روزہ آن تو پہلے میں رمضان آن تو پہلے اللہ اکبر ڈاکٹر صاحب کول جاندا ہے آدھا یار میری مرضاں چیک کر چلو کہیں نکے لاوے تے چلو بہانہ ہی سہی نا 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 فرضی روزے دی گل نہیں کریں دا اللہ اکبر نفلی روزے دی بات کر رہے ہیں صدیق اکبر نے ہتھ بلند کیتا ہے جی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روزہ میں رکھ کے آیا میرے پیغمبر نے دوسرا سوال کیتا ہے فرمایا کیڑا بند جیڑا آج کسے مسلمان دا جنازہ پڑھ کے آیا ہوئے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے دوسرے سوال کرنے دے بعد بھی صدیق اکبر نے پہل کی تھی کہو سبحان اللہ اللہ اکبر اللہ دے پاک رسول نے والا تیسرا سوال کیتا ہے کیڑا بندہ ہے جیڑا کسے بیمار نو پوچھ کے آیا ہوئے او دی تیمار داری کر کے آیا ہوئے صدیق اکبر نے ہتھ بلند کیتے توجہ رہے ایمان تازہ ہو جائے چوتھا سوال میرے محمد رسول اللہ نے کیتا ہے کیڑا بندہ ہے جیڑا کسے یتیم مسکین نو کھانا کھوا کے آیا ہوئے صدیق اکبر نے ہاتھ بلند کیتی توجہ رہے اللہ دے رسول نے فرمایا یتیم مسکین نو کھانا کھوا کے آیا ہوئے اتے ساڈے پاسے گیا لے یتیماں دا مال غصب کرن والے قابو کرن والے حرام حلال دی تمیز نہیں رہی جدو تیرے اندر حرام حلال دی تمیز ختم ہو گئی اللہ نے تینوں اپنی عبادت تو ہی دور کر دیتا ہے او یارو حلال کھا کے اللہ کولو جو کچھ منگے گا اللہ عطا فرمائے گا چار سوال میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتے نالی نبوت والی زبان دے وچو اعلان جاری ہو گیا کس زبان وچو اعلان جاری ہویا ہے جیڑی زبان اللہ دی مرضی نال بول دی ہے والنجمی لا ہوا ما ذل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن شان صحابہ
اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا فرمایا او کائنات دے لوگو سن لو، قیامت والے دن جنت دے اٹھ دروازے کھولے جانے، نماز پڑھن والے نو باب صلات جو پکاریا جائے گا، جہاد کرن والے نو باب الجہاد اندرو پکاریا جائے گا، صدقہ کرن والے نو باب صدقہ جو آواز دیتی جائے گی، اللہ اکبر روزہ رکھن والے نو باب ریان جو پکاریا جائے گا، میرا صدیق ایسی شان والے جنو جنت دے اٹھاں دروازے جو پکاریا جائے گا۔ اللہ آہو اکبر، ٹائم ہی پورا ہو گیا، میں تجھے سٹارٹ ہون پیا کر دام، بہرحال چلو پھر صحیح۔ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے کہ اعلان فرمایا ہے، کہ بیان فرمایا ہے، میرے بابا جی کہہ رہے ہیں کہ نماز دے متعلق ہی چلو کچھ نہ کچھ بیان کر دے وے آئے۔ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے قرآن نازل ہویا ہے، ولا تکونوا من المشرکین اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، اساں تاں مشرکوں نوں آنے آئے جڑا قبراں دے اتے سجدے کرے، اساں تاں مشرکوں نوں آنے آئے جڑا خیراں کول منگدا ہوئے، لیکن اللہ دے قرآن نے بے نماز نوں ہی مشرک آکھیا ہے، میں اپنی طرفوں نہیں کہہ رہا، اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ دا قرآن بھی بے نماز نو مشرک آدھا ہے، تے جڑا مشرک ہوندہ ہے اللہ دا قرآن فتوہ لیندہ ہے، اِنَّهُ مَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةِ، اللہ فرماندا ہے مشرک تے میں جنت نو حرام کیتا ہے، اگر اس لسٹ چوں نکلنا چاہندے ہو نمازی بن جاؤ، پیغمبر دی سنت دے وفادار بن جاؤ۔ کیڑا نبی ہے؟ سبحان اللہ، جس نبی نو اللہ نے آسماناں دی سیر کرائی ہے، شیر سنا کے اپنی بات مکانا چاہنا، تے کیا فرمایا ہے، جدو جبریل امین آئے اللہ دے پاک رسول جی آؤ تہنوں اللہ پاک بولا رہے ہیں، سبحان اللہ، تے اتھے کہن والا بڑے خوبصورت الفاظ بولدا ہے، عرض کیت جبریل آقا نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، عرض کیت جبریل آقا نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے براکا گیا ہے، واگا پھڑن لئی واگا پھڑن لئی غلام آ گیا ہے، جا اک سچ پہنچے جا اک سچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظار چ سارے، تا جبریل اعلان نبی اچ کیتا، توجہ ہے نا، تا جبریل اعلان نبی اچ کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے، وما علینا الا البلاغ المبین۔